جیڑا اللہ تے او دے رسول دی مرضی تے خلاف چلے گا فرمایا فقد ضل ضلالا مبینا او ظاہر گمراہی دے اندر کھلی گمراہی دے اندر چلا جائے گا اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال الله عز وجل في موضع آخر وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ
فتفرق بكم عن دینی ذالکم وصاکم بہ لعلکم تتقون۔ اتارا ہے مولا نے قرآن جن پر ہوں لاکھوں کروڑوں سلام ان پر، جا جا کے پیارا جو غاروں میں رویا، امت کی خاطر پریشان ہویا، ہو جائے میری جان قربان ان پر، ہوں لاکھوں کروڑوں سلام ان پر۔ وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ واجب الاحترام ذی وقار معزز احباب گرامی، معززات اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دے پاک کلام دے وچوں مختلف مقامات تو ابتدان چند آیات مبارکات مسنون خطبہ دے اندر تلاوت کیتیاں گئیاں نے، جدے اندر ہدایت دی صراط مستقیم دی اتباع دا پیغام دیتا گیا۔ اللہ سبحانہ و تعالی نے اس امت تے بے شمار احسانات انعامات فرمائے۔ امت بنایا تے ساریاں امتاں دے وچوں آلہ کلام قرآن عطا فرمایا تے ساریاں کتاباں چوں بلند و بالا رسول ہادی راہبر عطا فرمایا تے سب تو افضل و اعلی شریعت اور دین دیتا ہے تے سارے ادھیان وچوں آلہ ہے۔ ایسا دین ہے جو مکمل ضابطہ حیات ہے، دین حنیف ہے اور دین فطرت ہے، آسانیاں دا دین ہے، محبت اخوت اس دین دا پورا ہی پیغام ہے۔ آپ علیہ السلام امت دے واسطے بڑا ہی بہتر دین لے کے آئے، مکمل ضابطہ حیات لے کے آئے۔ فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، فرمایا اے میرے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس بات دا اعلان فرما دیو کہ اے میرا سیدھا راستہ ہے جنوں صراط مستقیم کیا جاندہ ہے۔
وَأَنَّ هَذَا صِرَاطِي، اے میرا راستہ ہے جو سیدھا ہے، جو اس تے چلے گا ہدایت پا جائے گا، جو اس تو اعراض کرے گا ضلالت دے اندر کھو جائے گا۔ فَاتَّبِعُوهُ، سو ایسے دین دی، ایسے راستے دی، صراط مستقیم دی راہ اختیار کرو۔ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ، دیگر رستے اختیار نہ کرو۔ ذالکم وصاکم، اے تانوں اللہ دی وصیت ہے، اللہ دا پیغام تاکید ہے۔ جدوں تسی اس دین تے چلو گے، یمین و یسار، دائیں بائیں شیطان دے وساوس تو بچ جاؤ گے، صراط مستقیم تے آ جاؤ گے۔ لعلکم تتقون، میں تانوں پرہیزگاراں دی صف چ کھڑا کر دیاں گا۔ اج دے خطبہ دے اندر معاشرے دے اندر بڑھتی ہوئی بیماری، خباثت اور موجب لعنت، ایسی مہلک بیماری دا تذکرہ کرنا چاہنا کہ جو بیماری اسلام دی بنیاد نو کھوکھلا کر دین والی ہے، انسان دے عمل ضائع تے بیکار دن کر دین والی ہے، اور اس بیماری دا نبی پاک علیہ السلام ہر خطبے دے اندر ذکر فرمایا کردے سی۔ کل بدعت ضلالہ، فرمایا ہر بدعت گمراہی ہے، ہر بدعت ہلاکت دا سبب ہے، ضلالت دا باعث ہے۔ کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، تے گمراہی دوزخ دے اندر، نارے جہنم دے اندر، اور ضلالت انسان نو ہلاکت دے نشانے تک پہنچا دے گی۔ دعا فرماؤ اللہ سانو دین حقہ دی پہچان نصیب فرمائے۔ اے امت خرافات دے اندر، روایات دے اندر کھو چکی ہے۔ ہر چیز دی پہچان رکھنے ہاں، اپنی خرید و فروخت دے اندر، اپنی تجارت دے اندر، اپنے لین دین دے معاملات دے اندر کھرے تے کھوٹے دی پہچان رکھ دینے، کوشش بھی کیتی جاندی ہے۔ میرے بھائیو، جڑا سچا دین ہے او دی بھی پہچان کرنی چاہی دیئے۔ دین اوہی سچا ہے جڑا اللہ نے بذریعہ وحی میرے پیغمبر تے نازل فرمایا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی زبان نبوت بھی وحی ہے، کیونکہ آپ دا بولنا رب رحمان دے حکم دے مطابق ہے۔ آپ اونی دیر تک لب نہیں ہلاندے جنی دیر تک عرشاں تو آرڈر نہیں آ جاندہ۔ میرے پیغمبر علیہ السلام دی حدیث بھی حجت ہے، آپ علیہ السلام دی وحی بھی یعنی قرآن بھی ساڑھے واسطے نمونہ ہے، اسوہ کامل ہے۔ تو آؤ بدعت کس چیز دا نام ہے اور اس دا کی انجام ہے؟ حضرات گرامی، بدعت باعث ہلاکت ہے، بدعت باعث ضلالت ہے، اور ایک کبھی مرض باعث رسوائی ہے، جہنم تو بھی دوری ہے، نبی پاک دی شفاعت تو بھی محرومی ہے، اور نبی پاک دے حوض تو بھی محرومی ہے۔ دنیا دے اندر بھی اے دیاں سزاواں ہی سزاواں نے، تے آخرت دے اندر بھی اے دا بہت ہی برا انجام ہوئے گا۔
انہاں گلاں دیاں ہن دلیلاں قرآن دیاں آیات دی روشنی دے اندر سماعت فرمانا۔ اللہ سبحانہ و تعالی نے جو دین دیتا ہے، اللہ رب العالمین نے پیغام دیتا، فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اللہ فرماندے نے کسے مومن مرد واسطے تے مومنہ عورت واسطے جائز نہیں۔ ترجمے تے ذرا غور کرے آجے، اللہ فرماندے نے مومن مرد لئی تے مومنہ عورت لئی جائز نہیں۔ اللہ اکبر، اللہ کہ اللہ دی ذات تے پیغمبر دی ذات گرامی او دے درمیان فیصلہ کر دین۔ اللہ اکبر، اللہ کسے امر دا فیصلہ اللہ بلوں ہو چکیا ہووے، او دے پیغمبر دی ذات گرامی والوں ہو چکیا ہووے۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، مومن مرد نو مومنہ عورت نو اجازت نہیں کہ پیغمبر دی اللہ دی مرضی دے خلاف عمل کرن۔ اللہ اکبر، اللہ جیڑا اللہ تے او دے رسول دی مرضی تے خلاف چلے گا، فرمایا فقد ضل ضلالا مبینا، او ظاہر گمراہی دے اندر، کھلی گمراہی دے اندر چلا جائے گا تے گمراہی اس بندے نو دوزخ دے اندر دہک دی ہوئی آگ دے اندر پہنچا دے وے گی۔ اللہ اکبر، اللہ میرے بھائی آؤ ذرا قرآن دی آیات غور فرمانا۔ اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ اللہ اکبر، اللہ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد مل کے آنکھو صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جو دین دیتا ہے بڑا ہی افضل تے اعلیٰ، اللہ رب العالمین نے دین کامل عطا کیتا ہے۔ اللہ فرماندے نے اونا لوکاں نو بچ جانا چاہیدا ہے، اونا لوکاں نو ڈر جانا چاہیدا ہے جیڑے میرے پیغمبر علیہ السلام دی مخالفت کر دینے۔ اللہ فرماندے نے اونا نو اس بات تو خوف زدہ ہونا چاہیے کہ اونا نو فتنے کیر لین گے، اونا تے آزمائشاں آ جان گیاں، عذاب علیم دے اندر مبتلا کر دیتے جان گے۔ میرے بھائی انہاں ایتاں تو پتہ کی چلے جیڑا آپ نے دین نو چھوڑ کے کوئی اور رستہ اختیار کرے گا وہ گمراہی دی طرف چلا جائے گا۔ اللہ اکبر، اللہ میرے پیارے نبی کریم دی ذات گرامی بہترین نمونہ ہے۔ اللہ فرماندے نے وَمَا آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جیڑی چیز میرے نبی نے تانوں دتی ہے مومن انہوں تسلیم کردہ ہے، تے جدے تو میرے نبی نے روکے آئے او دے تو میرے بھائی روح گردانی کردہ ہے، او دے تو اپنا مکھ موڑ لیندہ ہے۔ اللہ اکبر، اللہ اس واسطے میں پیار دی دعوت دینا چاہنا، محبت دا پیغام دینا چاہنا۔ اللہ اکبر، اللہ آؤ میرے سونے نبی دی شریعت دی پیروی کر لئی جائے۔ اللہ اکبر، اللہ اس قرآن دے اندر نام ایک ایسی آیت ہے جیڑی اللہ رب العالمین نے تکمیل دین دے بارے چ نازل فرمائی ہے۔ اللہ اکبر، اللہ اس آیت نو نا یہودیاں نے سمجھ لیا میرے بھائی، انہوں نے اس بات دا اقرار بھی کیتا ہے۔ یہودیاں دا ایک اہل علم دانا آدمی ہے، عربی دان ہے، ایک قرآن بھی پڑھیا کردہ زینا۔ میرے نبی کریم تے جدوں قرآن دی آیت نازل ہوئی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونیو اج دے دن 9 عرفہ دا میرے بھائی روز
نمازیں میرے پیارے نبی کریم دی زندگی دا آخری حج خطبہ حجت الوداع میرے پاک نبی نے ادا فرمایا. میرے سونے نبی تے قرآن دی آیت نازل ہوئی, سونےوں اج دے دن میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے. اپنی نعمت نو, اے نعمت سب تو بڑی نعمت قرآن ہے. اللہ فرماندے نے اس نعمت نو میں تمام فرما دیتا ہے. ہن قیامت تک اپنا پسندیدہ دین اسلام نو سلیکٹ کر لیا ہے. اللہ اکبر اللہ. یہودیاں دا اے آدمی حضرت عمر رضی اللہ عنہ دے نال ملاقات ہوئی. اے آندا ہے سردار جی امیر المؤمنین جیڑی آیت ایک قرآن تو آڈے دن دارے اگر وہ ساڑے تے نازل ہوئی ہوندی نا اسی انہوں وڈا دن بنا لیندے, عید دا دن بنا لیندے. اے آیت اجے نے پڑھی نہیں. حضرت امیر المومنین سیدنا عمر فرماندے نے او آیت تا مینوں بھی علم ہے جڑی تکمیل دین والی آیت ہے اللہ نے اس آیت نو انجی عیداں دے دناں چ نازل کیتا ہے. عرفان دے روز نازل ہوئی. اے آیت کیڑی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. اللہ نے ہاتھی بھی اکمل عطا فرمایا ہے. جیڑا اس نبی نو دین دیتا ہے وہ بھی کامل تے اکمل عطا کیتا ہے. ایک جگ وچ مرشد کامل جدا نام محمد پیارا جے. مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم. ایک جگ وچ مرشد کامل جدا نام محمد پیارا جے. جیڑا لڑ اس دے لگ جاندا اونوں ملنا عجب نظارہ ہے. لوکی مرشد پھڑ دے نے چھوٹے, ساڈا چھوٹیاں دے نال جوڑ نہیں, ساڈا جوڑ نبی پاک نالے جدے جے آ جگ وچ اور نہیں. اللہ اکبر اللہ. کیڑا نقص نبی وچ ڈیٹھا تے نسبت نبیوں توڑی, کیڑا عیب نبی وچ ڈیٹھا تے نسبت نبیوں توڑی. نسبت توڑ مدینے والوں, نسبت توڑ نبی دے والوں, غیران دے نال جوڑی. میں اس نبی دے وال بولانا, اس نبی دی میرے بھائی اتباع دا پیغام دینا چاہنا, محبت دے نال پیغام دینا چاہنا. سانو تے لوڑ کوئی نہیں اور پیر بنان دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بلان دی. سانو تے لوڑ کوئی نہیں اور پیر بنان دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بلان دی. ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا, دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا. اینو پڑھو تا صحیح نام. سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بلان دی. ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا, دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا. لوڑ نہیں سرین دتی, لوڑ نہیں سرین دتی. پڑھ کے تاں ویکھنا ذرا, آ کے تاں ویکھنا. لوڑ نہیں سرین دتی اوراں پراں جان دی, جگ وچ تم پہ گئی نبی سلطان دی. شیخ القرآن خطیب پاکستان حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اپنی قسمت تے ناز کر دے سی تے آندے کی سنام. 100 وار اساں راضی تے کریے شکر ربانا,
ساڈی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم سرور دوواں جہاناں لوکاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے ساڈی دولت نبی محمد جڑی اللہ نال ملاوے لوک کرانو لے کر جاون اے دنیا دا مال خزانہ اساں کرانو لے کر جائیے حسن و حسین دا نانا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے بھائی ہر نفع تے نقصان دیاں گلاں کاٹے تے وعدے دیاں گلاں اللہ نے اس قرآن دے اندر میرے نبی دے فرمان دے ذریعے جو دس دیتیاں نے اے دے اندر کاٹے وعدے دی لوڑ نہیں اللہ دی قسم ہے سننا ذرا میں قرآن دی آیتاں پڑھا نبی پاک دے صحابہ دا عمل بھی دساں اللہ رب العالمین دا قرآن اندہ ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى اللہ فرماندے نے جدے کول حق آ جائے حق نو آن تو بعد نہ اے جناب او دے اندر شکوک دے اندر مبتلا ہو جائے اللہ فرماندے نے اے گمراہیاں دے رستے چ پہ جائے گا اینو گمراہی دا میرے بھائی بدلہ اینو نارے جہنم دی صورت دے اندر ملے گا اللہ اکبر اللہ آؤ ذرا میرے بھائی اللہ نے دماغ دیتا ہے اللہ نے سوچن واسطے دیتا ہے اللہ رب العالمین نے عقل دیتی ہے دماغ دیتا ہے میرے بھائی حق تے باطل دی پہچان بھی دیتی ہے اس دے باوجود غافل کیوں ہو جاندے ہو میرے بھائی بدتیاں دا ساتھ دینا بھی جرم ہے بدتیاں دا میرے بھائی ساتھ بننا بھی میرے پاک نبی دے دین دے نال بے رخی ہے ادھر تکیاں جے میرے پاک نبی دے صحابہ نے اپنی زبان دے نال بھی بدعت و خرافات نو روکے آئے ہاتھ دی طاقت دے نال بھی روکے آئے جے نہیں یقین آیا آؤ میں تو انو نبی پاک دے یاراں دیاں گلاں سناواں میرے نبی پاک دا دیوانہ شمع رسالت دا پروانہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے نام ایک بندہ جنہوں چھینک آئی تے میرے نبی دا فرمانے وَإِذَا آتَاسَ فَحَمِدَ اللَّهَ فَشَمِّتُهُ جدوں کوئی مومن چھینک لوے انہوں الحمدللہ کہنا چاہیے دائے الحمدللہ علی کل حال ما کان اے الفاظ میرے پاک نبی دے دین وچوں ثابت نے اے ادا کرنے چاہیے دینے اے بندہ حضرت ابن عمر دے پہلو دے اندر بیٹھا ہے تے چھینک لین تو بعد نام انہیں او دعا پڑھی جڑی شریعت وچ نہیں سی ثابت میرے پاک نبی علیہ السلام دے صحابی دے سامنے اے چھینک لین تو بعد پڑھتا ہے الحمدللہ والسلام علی رسول اللہ الحمدللہ والسلام علی رسول اللہ ابن عمر اپنے دھیانے لگے سی جدوں اے دے منہ دے وچوں الفاظ صادر ہوئے حضرت ابن عمر نے فوری اے دے وال چہرہ جناب موڑ لیا تے چہرے دے اثار جناب انہاں تے پریشانی دے اثار نمودار ہوئے تے کہن لگے بیلیا گالتے تو ٹھیک آکیے الفاظ درست نے پر نبی دا طریقہ نہیں سرکار دی اے دیتے مہر موجود نہیں تینو چاہی دا سی الحمدللہ والسلام علی رسول اللہ دی جگہ تے کی پڑھدا الحمدللہ علی کل حال ما کانا میرے سونے نبی دے صحابہ نے بدعت دا ادوں ہی دروازہ بند کیتا ہے
صحابہ کرام نو نبی پاک دے نال پیار ہی کنا ہے. اللہ اکبر اللہ. اللہ دی قسم ہے اج تمہیں اپنی میرے بھائی ذات دے نال اپنی کردار دے نال میرے پاک نبی علیہ السلام دے دین دے نال محبت دا تقاضا کیے. نہ دے تو کٹیا جا سکتا ہے نہ ودیا جا سکتا ہے. ادھر تکیا جے ذرا بخاری شریف دی روایت ہے میرے پیارے نبی کریم علیہ السلام دی سیرت تو مائل ہو کے نام 3 آدمیاں دا ایک گروہ میرے پاک نبی دے در دولت تے آیا. میری سرکار دے نال تا ملاقاتاں نہیں ہویاں. میرے پاک نبی دیاں ازواج مطہرات دے وچوں مومنہ دیاں ماواں دے وچوں ایک ماں جی دے نال انہاں دی گفتگو ہوئی. اے آندے نے اساں سفر کر کے آئے ہاں نبی پاک دی زیارت واسطے آئے ساں. نبی پاک دے نال ملاقات تے نہیں ہوئی. سانو نبی پاک دی عبادت دے بارے دس دیو. اللہ اکبر اللہ. میری اور تہاڈی ماں فرماندیاں نے اللہ دے نبی دی عبادت دے بارے روزے دے بارے طریقے دے بارے چند بنیادی باتاں دس دیندیاں نے کیونکہ مومنہ دیاں ماواں لوکاں دیاں میرے بھائی استاد دی حیثیت رکھ دیاں سی نا. اللہ اکبر اللہ. انہاں 3 بندیاں نے آکھیا یار اساں تے گناہاں چ عمر گزار دتی ہے. ایک نے پہل کیتی انہیں آکھیا لو جو ہو گیا ہے سو ہو گیا ہن میں راتاں سو کے نہیں راتاں عبادت چی گزاراں گا. اللہ اکبر اللہ. ساری رات عبادت کردا رہواں گا. ایک اور بولیا انہیں آکھیا ہن جا کے ذرا گل سنو. ایک بندہ بھی جدوں توجہ نہیں نہ کردا بزم دا میرے بھائی تے محبت دا پیار دا تقاضا کیے ساری توجہ کریا کرو. آؤ ذرا میرے بھائی عقیدت دے نال پیغام محبت نوٹ کرنا. اس بندے نے آکھیا میرے پاک نبی دیاں اداواں جو سنیاں انہیں آکھیا ہن میں روزیاں دیاں لینا لا دیاں گا. روزہ ہی رکھدا رہواں گا. بڑا پیارا عمل ہے. میرے پاک نبی نے فرمایا اللہ میلوں دور کر دیندا ہے جڑا ایک روزہ رکھدا ہے نا. انہیں آکھیا ہن میں روزہ ہی رکھدا رہواں گا. تے ایک نے آکھیا جے میں اپنا نکاح کیتا بچیاں چ رج جاواں گا بیوی دے حقوق ادا کرنے پین گے اس لیے زندگی بڑی تھوڑی ہے میں عبادت دے اندر ہی گزار دیاں. انہیں آکھیا میں نکاح نہیں کرنا. ایک نے آکھیا میں روزہ ہی ہمیشہ رکھنا ہے. تیسرا آندا ہے میں قیام ہی قیام کرنا ہے. میرے سونے نبی آئے میرے پاک نبی علیہ السلام نو حالات دا بڑا علم سی نا. میرے پاک نبی علیہ السلام جڑے نویں نویں مسلمان ہون والے سی جڑے دین وال مائل ہون والے سی انہاں نال محبت دی خیر کر دیندے سن. میرے سونے نبی نے خطبہ ارشاد فرمایا. میرے پاک نبی نے فرمایا لوگوں میں تواڈے چوں سب تو زیادہ اللہ تو ڈرن والا سب تو زیادہ اللہ تو خوف رکھن والا. میں قیام بھی کرنا تے آرام بھی کرنا. میں روزہ رکھنا بھی ہاں روزہ چھوڑنا بھی ہاں. میں اپنے نکاح بھی فرمائے نے. میرے سونے نبی علیہ السلام نے فرمایا فمن رغب عن سنتی فلیس منی. جیڑا میرے طریقے تو منہ موڑے گا او دا میرے دین نال میری شریعت نال میری امت نال کوئی تعلق نہیں ہوئے گا. ہن ایمان نال دسو ساری رات قیام کرنا روزہ رکھنا اور دنیا تو الگ تھلگ ہو کے عبادت لی زندگی وقف کرنا اے بہت ہی نیکی دے عمل نے. پر نبی پاک نے جنی اجازت دیتی ہے او دے تو اگے ودنا بھی ہلاکت تباہی ہے ذلت دا سامان ہے جنت تو محرومی ہے. دعا فرماؤ اللہ سانو سونے نبی دے پیچھے پیچھے چلن دی توفیق عطا فرمائے. تے قرآن کی اندہ ہے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. ایمان والے ہو ایمان لے آئے جے ہن اللہ تے دے رسول تو اگے نہ ودے آجے. اللہ تے دے رسول تو اگے ودنا تے جے کوئی آکے اس دعا دے اندر اس درود پاک دے اندر ساڑھے تقاضے پورے نہیں ہو رہے تے آپ الفاظ داخل کر دیں وَسَلِّمْتَا وَتَرَحِمْتَا وَبَارِكْتَا فلان فلان میرے بھائی او پھر عمل اللہ دے ہاں مقبول نہیں. دعا فرماؤ اللہ شریعت مطہرہ دی پہچان نصیب فرمائے.
ہن تے سبحانک اللہم و بحمدک او دے اندر بھی الفاظ شامل کر دیتے گئے نے. اور دیگر میرے بھائی عمومیت دے لحاظ دے نال لوگ دین حقہ دی پہچان تو انجی غافل ہوندے جا رہے نے. آؤ میرے بھائی دین محفوظ ہے, اس دین نو بدلیا نہیں جا سکتا. آؤ میں پیغام عقیدت کی دینا چاہنا. نماز دا معاملہ ہے میرے پاک نبی دا طریقہ ہونا چاہیے ہے. صوم و صلاۃ حج و زکات ہر معاملے دے اندر میرے سونے نبی دی اتباع ہونی چاہیے. سنیا جے ذرا اے ہوئی ابن عمر نے میرے پاک نبی علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر اخیر عمر دے اندر اکھاں دی بنائی تو محروم ہو گئے. حضرت مجاہد تابعین دی صف دے اندر شامل نے. حضرت مجاہد علیہ الرحمہ انہاں دے ہم سفر نے مدینے تو باہر سفر دا موقع پیش آیا تے سفر لئی جا رہے نے. شام ڈل گئی, رات پہ گئی. ایک بستی دے اندر اینا قیام کر لیا. جدوں صبح دی اذان دا وقت ہویا, ترمذی شریف دی روایت ہے. ویرو محبت دے نال ذرا میرے پاک نبی دے صحابہ دا دین ذرا نوٹ کرنا, محبت دا پیغام نوٹ کرنا. میرے نبی دے اے دوویں غلام حضرت ابن عمر تے جناب مجاہد علیہ الرحمہ اے رات گزارن تو بعد صبح دی اذان دے منتظر نے. میرے بھائی صبح دیاں کڑیاں بڑیاں قیمتی ہوندیاں نے. جڑا اس وقت دے اندر سو گیا او داتے میرے بھائی نصیب تے مقدر سو جاندہ ہے. بدبخت او بندہ ہے فرشتے قرآن سنن لئی آندے نے, اے بندہ اپنی نیند دے اندر محو خواب ہے. اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا مسجد دے اندر آئے, اذان ہوئی, صبح دیاں اذاناں ہوئیاں تے مؤذن اذان دین تو بعد مسجد تو باہر نکل گیا تے کرو کری جا کے لوکانو آندہ ہے الصلاۃ خیر من النوم, الصلاۃ خیر من النوم. اٹھو لوگوں نماز نیند تو بہتر آؤ مسجد والے آؤ. اللہ اکبر. اللہ حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ انہیں متبع سنت سینا. حضرت ابن عمر نے فرمایا اوے مجاہد یارا ایتھے نماز نہیں پڑھنی, اے بدت کرنے والے دی مسجد ہے. جڑا مؤذن بدت کردا ہے ہو سکتا ہے امام بھی بدت کرے, مینوں ڈر لگدا ہے اے چھت نہ گر جائے, ایتھے فتنے چ نہ پے جائیے. ایتھے نماز نہیں پڑھنی, نماز اوتھے پڑھنی ہے جتے سنت دے محبان ہون گے. ترمذی شریف دے اندر روایت موجود ہے. اللہ اکبر. اللہ تے نبی پاک علیہ السلام نے اذان دین تو بعد بغیر ضرورت تو باہر نکلن تو منع فرمایا ہے. اور جناب باقاعدہ طور تے روز بروز عادت بنا لینا بازاراں دے اندر لوکاں نو بیدار کروانا, اے نبی پاک دے دین چ اے گل ثابت نہیں. او تے حضرت علی رضی اللہ عنہ حضرت عمر رضی اللہ عنہ دے بارے احادیث وچ لکھیا ہے کہ جدوں نماز پڑھن لئی اوندے سی نا تے الصلاۃ الصلاۃ پکاردے سی. انہاں دا نظریہ انہاں دی سوچ صرف نماز دی دعوت دین والی سی. اس واسطے میرے بھائی میرے نبی دے صحابہ نے آپ دے دین دا کنا احترام کیتا ہے. اللہ دی قسم ہے صحابہ کرام نو نہ دین دے اندر گھاٹا پسند سی نہ وعدہ پسند سی. اللہ اکبر. اللہ جیڑا عقیدہ صحابیاں دا ہے اج وہی نبی پاک دے دیوانیاں دا ہے نا. اللہ اکبر. اللہ ادھر تکیاں جے ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بڑے متبع سنت سینا. میرے پاک نبی دیاں سنتاں نو اپنے سینے لان والے. ایک ویلہ ایسا بھی آیا مسجد دے اندر آئے, اذان ہو چکی ہے, جماعت دے اندر کچھ ٹائم باقی سی. مسجد دے اندر ہی لوکاں نے ہلکے بنا لے, گروہ بنا لے. اینا ٹولیاں تے گروہاں دی شکل دے اندر نا اللہ اکبر سبحان اللہ الحمدللہ لا حول ولا قوت الا باللہ دیاں تسبیحاں رولنیاں شروع کر دیتیاں نے. حدیث پاک چ لکھے آئے حضرت ابن مسعود غصے دے نال انہاں دا چہرہ متغیر ہو گیا. حضرت ابن مسعود فرماندے نے اوے لوگو اے جڑے تسی کلمے بول دے ہو اے تا نبی پاک تو ثابت نے. تہاڈا جڑا رویہ ہے تہاڈا طریقہ ہے
گروہاں دی شکل چ بیٹھ کے اللہ اللہ کرنا اے طریقہ نبی پاک تو ثابت نہیں. گل سن لو, جے نبی پاک دے دین تو ہٹو گے گمراہ ہو جاؤ گے, نیکیاں دا مول بھی کوئی نہیں پائے گا, تے جڑا گمراہی دے اندر کھو گیا دنیا و آخرت دے اندر دے واسطے وبال دا پیغام ہے. اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِیمًا. میرے بھائی میں کیڑیاں بدعات دیاں گلاں کراں کتے برا نہ منا لیو. اج تو میرے بھائی پہلا ذرا تاریخ تے تفسیر دیاں کتاباں تے اٹھا کے دیکھو نا, ہن تا میرے بھائی قبراں تے اذان کہنا بھی لوکاں عبادت سمجھ لے آئے نا, دین دا حصہ بنا دیتا گیا ہے. اللہ اکبر. اللہ دعا کریا کر اللہ بدعت دی لعنت تو محفوظ فرمائے. ہن میں دساں جڑے جڑے بدعت دے مرتکب نے انہاں دیاں سزا بدعت آندے کنوں نے کہ دین دے اندر کوئی نیا کم عبادت سمجھ کے شامل کر لینا. کوئی آکھے جی نبی پاک علیہ السلام دے دور دے اندر موٹر سائیکل نہیں سی, بریانی نہیں سی, اسی بریانی کھانے ہیں, اے بھی بدعت ہے. موٹر سائیکل تے سوار ہونے ہیں, اے بھی بدعت ہے. اے میرے بھائی جھوٹے ٹکونسلے نے, انہاں دا شریعت نال تے تعلق ہی کوئی نہیں. میرے بھائی بدعتوں نو آندے نے جیڑی چیز دین دے اندر نا نئی ایجاد کیتی جائے لوگوں نو ثواب سمجھ کے کرن. ایک گل یاد رکھے آجے, کئی ایسے گناہگار نے چور چوری کر کے توبہ کر لیندہ ہے, شرابی شراب پی کے توبہ کر لیندہ ہے, زانی زنا کر کے توبہ کر لیندہ ہے. اللہ دی قسم ہے شیطان نے انہاں بندیاں نو گمراہ کیتا ہے, سونے سونے عمل کر کے پیش کردہ ہے, آندہ ہے تیرے جیسا تے عمل ہے ہی کوئی نہیں, جڑے نہیں کر دے او گستاخ نے, فلان ہے او فلان ہے, بڑا مزین کر کے تھاپیاں دیندہ ہے, انہوں توبہ تو ہی دور رکھ دا ہے. تے جیڑا بندہ بدتی ہے اللہ دی قسم ہے جی میں مشرک نو معافی نہیں ملنی, اللہ نے اہل بدت نو بھی معافی نہیں دینی. جی میں مشرک بندے دی معافی نہیں نہ ہونی, ہمیں قرآن آندہ ہے کہ جڑا نبی دے دین تو ہٹ کے چلے گا انہوں بھی معافی مل سکتی, او دے واسطے بھی معافی دا دروازہ بند ہے. میرے پاک نبی نے فرمایا ان اللہ حاجب التوبہ, اللہ نے اس بندے دی توبہ نو قبول نہیں کرنا جیڑا بدتی آدمی ہے. کنی دیر تک نہیں, فرمایا جنی دیر تک نا بدت دا جھوٹا عمل چھوڑ کے نبی دے سچے دین دا متبع نہیں بن جائے گا. پہلا میرے بھائی کاٹا کدا ہے بدت پائے سے ہلاکت ہے. جیڑا بندہ بدتی ہے او دی توبہ قبول نہیں. اگلی گل سنو اختصاراً پیش کرام, جملے ذرا دل دیاں تختیاں تے نوٹ کر لو. میرے سونے نبی دے نازل ہونے والا قرآن اندہ ہے جیڑا بدتی آدمی ہے او دے عمل ضائع کر دیتے جان گے, ان دے عمال برباد کر دیتے جان گے. قرآن اندہ ہے تسلا نارن حامی تسقا من عین آنیا, فرمایا لوگ عمل کر کر کے تھکے نے, پہاڑاں جننے عمل نے اے بھی برباد کر کے جہنم دے رائے چلا دیتا جائے گا. اللہ کی وجہ ہے فرمایا عمل تے بڑے کیتے نے پر عمل اللہ دے رسول دی میرے بھائی مرضی دے خلاف کیتے ہون گے. جیڑا بدتی آدمی ہے توبہ بھی قبول نہیں, او دے عمل بھی مقبول, او دے عمل بھی مقبول نہیں. میرے بھائی آؤ ذرا, میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دے اخیر دے اندر نا لوگ آن گے جیڑے انیاں نمازاں پڑھن گے, تسی سمجھو گے ہی تے نمازاں پڑھ دے ہی نہیں, اپنی نمازاں حقیر سمجھو گے. روزے انہاں دے ویکھ کے تسی آکھو گے ساڈے تا روزے کچھ بھی نہیں, انہاں دے عملاں ول ویکھ کے تسی آکھو گے ساڈے عمل تا کچھ بھی نہیں. آپ علیہ السلام نے فرمایا او دین تو دور ہو گان گے, او دین تو دور چلے جان گے. آپ نے فرمایا جی میں تیر نہ کمان چوں نکل کے دور چلا جاندہ ہے ایویں او آدمی دین تو دور چلے جان گے. اللہ اکبر. اللہ میرے بھائی آؤ عرض کرنا چاہنا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر ہی کامیابی ہے. عرض کرنا چاہنا سنت دا سمر تینوں
روزے جزا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا کیڑا نبی ہے 1.25 لاکھ نبی خدا دے ایک دوجے تو شان والے 1.25 لاکھ نبی خدا دے ایک دوجے تو شان والے مدنی مدینے والا تینوں اگے کھڑا ملے گا سنت دی پیروی کر تینوں راضی خدا ملے گا جڑا بدعتی آدمی ہے انہیں اپنے گناہاں دا بھی بوجھ تے دوسرے بندیاں نے جنہاں نے او دی بدعت تے او دے پیچھے چلنا شروع کیتا ہے اینوں وزن تے بوجھ اٹھا کے جہنم دے راہ چلا دیتا جائے گا اللہ اکبر اللہ دی قسم ہے جڑا نبی پاک دے دین تو ہٹ کے نا اور رستہ اختیار کرے گا قیامت دے روز دے چہرے بھی سیاہ ہون گے جڑا بدعتی آدمی ہے او دا چہرہ میرے بھائی مرجایا ہوئے گا ذلت دا ماریا ہوئے گا او دا چہرہ سیاہ تے بدنما ہوئے گا جڑا سنت نو سینے لاندا ہے اللہ دی قسم او دے وضو والے عذاب بھی چمک دے ہون گے تے چہرہ بھی دمکدا ہوئے گا اللہ اکبر اللہ قیامت دا منظر ہے نا اللہ دی قسم میرے سونے نبی نے فرمایا لوگ میرے حوض سے آن گے میں پہلا ہی موجود ہوواں گا ساری کائنات تو پہلا میرے نبی جنتاں چ جان گے میرے پاک نبی مقام محمود تے جان گے سارے نبیاں تو پہلا میرا سونا نبی جنت دے دروازے کھلائے گا حوض کوثر تے جائے گا تکیہ جے ذرا ایک جناب میرے نبی کریم علیہ السلام دے سامنے گروہ ایسا بھی آئے گا جنہ دے چہرے تے ظاہری طور تے چمک دے ہون گے میرے آقا تبسم فرمان گے کہ اے میری امت دے لوگ آ رہے نے میرے نبی کریم علیہ السلام دے وال پیغام آئے گا سونیوں انہ دیاں ظاہری چمکان دے والنا جایا جے انکا لا تدریم ما احدثو بعدک سونیوں تو اڈے چلے جان تو بعد نام انہ دین دے اندر تبدیلیاں کر دیتیاں وَمَن یبتغی غیر اسلام دینا اللہ فرماندے نے جڑا اسلام تو علاوہ اور کوئی رستہ اختیار کرے گا عملی قبول نہیں ہونا میرے سونے نبی علیہ السلام نے جدوں اے پیغام سنیا آپ فرمان گے سحقن لمن غیر آبادی انہاں لوکانو جنہ میری شریعت دے اندر اپنی مرضیاں من مانیاں کیتیاں انہاں نو میرے تو دور ہٹا دیتا جائے شیخ القرآن نے بڑا سونا نقشہ کٹے آئے نا نس نس ہون لوکی طرف تلاب دے ادبوں جا کھڑے ہون پیش جناب دے پر پلاوے ساکی کوثر شراب دے پیندیاں رونق چہرے تے آئی آم اے چٹھی اسمانوں سرور احمد نو آئی آم اللہ سونے نبی دے تھوں دے کوثر دے جام نصیب فرمائے تے جام انہوں ہی ملن گے جڑا صراط مستقیم تے چلے گا آپ دی سنت تے چلے گا حضرات گرامی عرض کرنا چاہنا منظر کننا عالی ہوئے گا نا لوگانو جام ملن گے سونے تے چاندی دیاں چمکا نالوں بھی زیادہ حسین برتن دنال سونے اتھان دنال میرے نبی پلان گے جناب صدیق اکبر پلان گے اے جدوں گروہ آئے گا آواز آئے گی سونےوں اے نہیں امت تیری احمد پیاریا حالانکہ امت آپ دیئے انہا اور کوئی رستہ اختیار کیتا سی صراط مستقیم تو ہٹ گئے آواز آئے گی اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا ظاہر نماز پڑھ دے اندر گمراہیا اے چٹھی اسمانوں سرور احمد نو آئیا کوئی
نہیں جے وارو بننا جند نمانی دام لگی ہے پیاس کٹ ملنا نہیں پانی دام دوروں ایک نظری آندام حوض نبی حقانی دام پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آم چٹھی اسمانو سرور احمد نو کامیابیاں ملن گیاں نبی دے دین دے اندر آپ دی اتباع دے اندر آپ دی پیروی دے اندر آپ علیہ السلام دے اسوہ حسنہ دی اتباع دے اندر ہی کامیابی ملے گی صراط مستقیمی ذریعہ نجات اللہ میں نتوانو دین حقہ دی پہچان نصیب فرمائے آخر دعویٰ یعنی الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ واشهد ان محمدا عبدہ ورسولہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تربیتی نشست برائے خواتین 9 دسمبر بروز اتوار جامع مسجد مکرم مجاہد ٹاؤن آخری سٹاپ مجاہد ٹاؤن 3 نمبر گلی دے اندر تربیتی نشست خواتین واسطے ہوئے گی بروز اتوار 9 بجے خواتین و حضرات اب آپ نوٹ فرما لیں اور 9 دسمبر بروز اتوار پہلا پروگرام اتوار والے دن 9 بجے تے اس پروگرام دا ٹائم 10 بجے دونوں ہی خواتین دے پروگرام نے اے پروگرام 9 دسمبر بروز اتوار 10 بجے جامعہ بلقیس للبنات ملحقہ مسجد حاضہ ایسے ہی مسجد دی بیک تے جو عورتاں دا مدرسہ ہے خواتین دا پروگرام ہوئے گا درس قرآن دے اندر تمام مستورات خواتین ماما بہنائے دے اندر شرکت کرن دی کوشش کرو اللہ ایمان تے اسلام تے خاتمہ فرمائے اللہ دینی پروگرام سماعت کر کے عمل دی توفیق نصیب فرمائے استاد القرہ فضیلت الشیخ محترم جناب قاری محمد یوسف عارفی صاحب جو کہ جامع مسجد مکرم مجاہد ٹاؤن دے اندر امام بھی اور مدرس بھی ایک عرصہ دراز رہے نے وہ رضا الہی دے نال وفات پا گئے انا للہ و انا الیہ راجعون اللہ پاک قاری صاحب دے درجات بلند فرمائے قرآنی قاعدہ بھی انہاں لکھے آئے مدارس دے اندر پڑھایا جاندہ ہے قرآنی قاعدہ قاری محمد یوسف آخر صاحب دے نام تو دعا فرماؤ اللہ قرآن دی خدمتاں انہاں واسطے ذریعہ نجات بنائے جمعہ تو پہلا مینوں پیغام ملیا سی تے جنازے دی اطلاع نہیں نگہبان پورا انہاں دی رہائش ہے اللہ دے ولیاں دا نیک لوگاں دا جنازہ پڑھنا یہ بہت ہی زیادہ اجر و ثواب دا باعث ہے تو انشاءاللہ خطبہ تو بعد پوچھن دی کوشش کریں گے جے ٹائم 10 دیتا جائے احباب تک اطلاع کریں گے احباب جنازے دے اندر پہنچن دی کوشش کرو آئندہ جمعہ انشاءاللہ بعنوان درود و سلام کی برکات نبی علیہ السلام دی ذات تے محبت دا عظیم تقاضائے آپ تے درود و سلام پہ جیا جائے اس عنوان تے انشاءاللہ اگلا خطبے دا عنوان ہوئے گا احباب بر وقت پہنچن دی کوشش کرو سبحان ربک رب